وعلیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ وقت بہت تھوڑا ہے، حضرت مفتی صاحب اسٹیج پر تشریف فرما ہے۔ بہت ہی خوش قسمتی سمجھتا ہوں میں اپنی کہ زندگی میں پہلی بار ان کی موجودگی میں کچھ پڑھنے کا اللہ موقع عطا فرما رہے ہیں۔ درود پاک پڑھ لیں سارے حضرات۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم کے 2 شعر، اس کے بعد 2-3 نظم کے اشعار پیش کروں گا۔ سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا دل وچ قیام، بھیجے خدا خود بھیجے خدا خود درود و سلام، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا آدم تو عیسیٰ سارے پیغمبر، آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے نے اقصا دے اندر، آدم تو عیسیٰ سارے پیغمبر، آدم تو عیسیٰ سارے پیغمبر پچھے کھڑے نے اقصا دے اندر، من لئی امامت من لئی امامت اللہ اکبر، من لئی امامت اللہ اکبر، نبیاں دی صف چوں نبیاں دی صف چوں چنیا امام، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا طائف دے لوکاں پتھر وسائے، طائف دے لوکاں پتھر وسائے، پنڈا لہو وچ بھجیا پیا ہے، زخماں دے بدلے دیندا دعائے، زخماں دے بدلے دیندا دعائے، پھلاں دی بارش پھلاں دی بارش اس دا کلام، سونے نبی دا دل وچ قیام، سونے نبی دا۔ درود پاک پڑھ لیں سارے۔